عمر درازی دا تینو راز میں دس جاواں عمر درازی دا تینو راز میں دس جاواں ماں باپ نو راضی رکھ وٹ جاون تیریاں سواں عمر درازی دا ایک بات بلاویں نا کدی مانو رواویں نا ایک بات بلاویں نا کدی مانو رواویں نا جے باپ دعا کری دے جے باپ دعا کر دے ٹل جاون تیریاں بلاواں بسم اللہ
مختصر الحمد و ثنا درود و سلام بها زیبکار سامعین و سامعات، ماشاءاللہ میرے تو قبل مجاہد اسلام، مجاہد ختم نبوت حضرت مولانا مفتی کفایت اللہ شاکر صاحب اور دیگر علماء کرام، قرۂ کرام، شعراء کرام تشاہ باپ در الحق کرام ہو چکے، زیارت دربارے وکیل مسلک اہل حدیث عظیم اسکالر حضرت علامہ پروفیسر ڈاکٹر عبدالرزاق شاکر صاحب حافظہ اللہ اسٹیج کی زینت ہے۔ اللہ تعالیٰ تمام علماء کرام دا بیان کرنا اور تساں باپ دا سماعت کرنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما کے سارے سارے واسطے ہدایت اور نجات کا سبب بنائے۔ قرآن پاک دے دو مقامات کو تساں باپ دے سامنے تلاوت کرن دی شہادت حاصل کی تھی۔ آواز بھی تھوڑی کٹنے و ختم کر دو۔ حضرات، اللہ تعالیٰ نے قرآن پاک دے اندر والدین دی عصمت، حقوق دے حوالے نال بڑے مقامات دے میری اور تواڈی رہنمائی فرمائی۔ ماں باپ کی محبت اللہ تعالیٰ نے ماپیاں دے دل دے اندر اولاد دا پیار اس قدر رکھے ہے کہ صحیح بخاری کی روایت ہے، سیدنا حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دے، نبی پاک علیہ السلام تشریف فرما۔ میں انشاءاللہ زیادہ تو زیادہ آدھا گھنٹہ گفتگو کراں گا کیونکہ شیخ صاحب تشریف لے آئے ہیں، نہایت ہی اختصار کا چند گزارشات کرنا چاہوں گا۔ نبی پاک علیہ السلام تشریف فرما، آپ کے سامنے کچھ قیدی، انہاں قیدیاں دے اندر ایک عورت، یہ بچہ گم ہو گیا۔ یہ عورت اپنے بچے کی تلاش کے اندر نبی پاک علیہ السلام منظر دیکھ رہے ہیں۔ آپ نے اپنے صحابہ کو پوچھا، میرے صحابہ اگر اس عورت کا بچہ مل جائے کیا یہ اپنے بچے نو آگ دے اندر سٹنا برداشت کرے گی؟ صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین کہنے لگے، سونے ہو جڑی عورت اپنے بچے کی جدائی کی برداشت کر سکتی، وہ اپنے بچے نو آگ دے اندر سٹنا کیویں برداشت کرے گی؟ نبی پاک علیہ السلام فرماتے ہیں، میرے صحابہ جویں کہ عورت اپنے بچے نال پیار کر دیے کہ تیرا لوگ کئی حصے زیادہ اللہ تعالیٰ اپنے بندے نال پیار کرتا ہے۔ اور اندازہ لگائیے، دنیا تے چاند دی چاندنی بھی ہے، سورج کی روشنی بھی ہے، زمین کی وسعت بھی ہے، پہاڑاں کی مضبوطی بھی ہے، آسماناں کی بلندی بھی ہے، لیکن نبی پاک علیہ السلام نے رب دی محبت دی مثال دسی ہے تے ماں دی محبت دی نال دسی۔ اللہ تعالیٰ نے ماں باپ دے دل کے اندر اولاد دا اتنا پیار رکھے، اس قدر ماپیاں دے دل کے اندر اولاد دی محبت دے ماں باپ زمین تے تڑپ دے نے، اللہ انہاں دی تڑپ نو قرآن پاک دی آیتاں بڑھا دیتا۔ اتنی عظمت ہے والدین دی، لو توجہ سن کرنا، اللہ دا قرآن سماعت فرمانا، حبیب کریم جناب محمد صلی اللہ، ہمت کرو ذرا، ویسے ماشاءاللہ بھی تھک گئے ہو، کدھوں دے بیٹھے ہو، لیکن تھوڑی جی تکلیف کرو، درود پاک پڑھو، انشاءاللہ سستی اترے گی، کو رحمتاں دا نزول ہوئے گا، قیامت والے دن نبی پاک کا قرب حاصل ہوئے گا۔ رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام نے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا، اعوذ باللہ من الشیطان الرجیم، ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم
يشكرون. اللہ دے خلیل نے حضرت ابراہیم علیہ السلام اللہ تعالی نے بڑھاپے دے اندر بیٹا عطا فرمایا، لال امتحان دے اندر پا دیتا، لے میرے خلیل اپنے بیوی بچے نو نال لے لے جے میرے گھر بیت اللہ دے قریب چھوڑ کے آنا. اللہ دے پیغمبر نے اپنے بیوی بچے نو چھڑے آئے تے واپس مڑ کر واقعہ بڑا لمبا ہے لیکن میں تواڈے سامنے اختصار نال بیان کرنا چاہنا. اللہ دے خلیل چلدے پہاڑی دی اور دے اندر پہنچے نے، مڑ کے ویکھیا نا لال نظر نہ آیا، بیٹا نظر نہ آیا تے اللہ دے پیغمبر بے قرار ہو گئے. اور رب دے پیغمبر جڑے اگ دے اندر چلا کر گان لگے پریشان نہیں ہوئے، اور رب دے پیغمبر جڑے وطنوں بے وطن ہو لگے پریشان نہیں ہوئے. ساڈے اولاد دی محبت نے ایڈا بے قرار کر دیتا ہے. پہاڑی دی اور دے اندر پہنچے نے، مڑ کے ویکھیا نا لال نظر نہ آیا تے اللہ دے سامنے ہاتھ چک لے تے پتہ کی کہندے نے ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم. ارشمانے اربا اس وادی غیر ذی زرع دے اندر نہ کتے دکان ہے نہ مکان ہے نہ میرے بیوی بچے کو علاوہ کوئی اور نشان ہے. اپنے بیوی بچے نو چھوڑ کے جا رہا وا، قریب تیرا گھر بیت اللہ ہے. اللہ سونیا ایتھے چھڈن دی پہلی وجہ ہے کہ ربنا یقیم الصلاۃ، اللہ میری اولاد نمازی بن جائے. مالکا دوسری دعا کرنا فجعل فیدۃ من الناس تغوی الیہم. اللہ سونے تیرا ہونے کا کوئی نہیں، اتنے آبادیاں کوئی نہیں، ہر ماں باپ دے دل دی خواہش ہویا کر دیے میرا بچہ بچیاں دے در کھیلتا نظر آئے، میرا بچہ بچیاں دے در ہستا بستا نظر آئے. اللہ سونیا اتنے پہاڑیاں نے کوئی نشان نظر نہیں آندا، کوئی جناب تے دکان تے مکان نظر نہیں آندا. اللہ میرا دل کر دے تے رونے کا لگ جان، اللہ میرا دل کر دے تے بہارا لگ جان. جوان بیٹھے ہو اللہ کی قسم کائنات دے لوگوں رب دے سامنے باپ دعا کر دیتے، اللہ باپ دیاں دعاواں نو رد نہیں جے کردا. رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے فرمایا تین بندیاں دی اللہ دعاواں رد نہیں جے کردا. انہاں دے ایک باپ ہے جڑا اپنی اولاد دے حق دے اندر دعا کرے، اللہ باپ دی دعا نو رد نہیں جے کردا. اللہ دے خلیل حضرت ابراہیم علیہ السلام نے جنیاں بھی دعاواں کیتیاں اپنی اولاد دے حق دے اندر کائنات تے رب نے ساریاں پوریاں کر دتیاں. پہلی دعا کی اللہ میری اولاد نمازی بن جائے. قرآن کہتا ہے حضرت اسماعیل آپ بھی نمازی سن تے انہاں دے گھر والے بھی نمازی سن. اللہ اکبر. دوسری دعا کی تھی اللہ سونیا ایتھے آبادیاں کوئی نہیں، لوگاں دے تیرے سے جگہ وال پھیر دے، اللہ تے رونقاں لا دے، بہاراں لگا دے. اللہ دے خلیل دیاں رب نے ایویں دعاواں پوریاں کیتیاں. ایک وقت سی تے انسان نظر کوئی نہیں سی آتا، اج ویکھو تے پیر رکھن نوں تھاں نہیں دے لبدی. ایک باپ دیاں دعاواں نے، ایک باپ دی تڑپ ہے، ایک باپ دی محبت ہے. اج بیٹھا اے جناب گدیاں پڑ دے اندر ہے، ناروات دے اندر ہے، بدملی دے اندر ہے. ایک دل کر دے اٹھ کے چلا جاواں بیت اللہ دیاں جا کے زیارتاں کر لواں. بچا کیا ہے ایک باپ دیاں دعاواں نے، ایک باپ دیاں دعاواں نے. پتہ چلیا ماپے زمین تے تڑپ دے نے، اللہ انہاں دی تڑپ نو قرآن پاک دی ایتاں بڑا چھڑدا ہے. اللہ اکبر. رات دے باپ دی تڑپے آؤ ماں دی تڑپی بیان کرا. اللہ نے لال عطا کیتا ہے. ادھر جناب پتہ چل گیا اللہ سونیا تھوڑی دیر بعد فرعون دے جلاد آن گے، میری اکھاں دے سامنے میرے بیٹے نو قتل کر دین گے. اللہ زمین تے تڑپی ہے، ماں زمین تے تڑپ دی پئی ہے تے آسمان والے رب نے آسماناں تو
موسیٰ کو حکم دیتا فرمایا وَأَوْحَيْنَا إِلَىٰ أُمِّ مُوسَىٰ أَنْ أَرْضِعِيهِ وَإِذَا خِفْتِ عَلَيْهِ فَأَلْقِيهِ فِي الْيَمِّ وَلَا تَخَافِي وَلَا تَحْزَنِي إِنَّا رَادُّوهُ إِلَيْكِ وَجَاعِلُوهُ مِنَ الْمُرْسَلِينَ۔ اے ماں اپنے بیٹے دی محبت دے اندر زمین تے تڑپیے، اللہ نے سے تڑپ نو قرآن پاک دیا تو بڑھا دیتا ہے۔ فرمایا موسیٰ پریشان نہ ہو، تیرا کام ہے اپنے لال نو صندوق دے اندر ڈال کے سمندر تے دریاواں دیا لہراں دے سپرد کر دینا، تے میرا کام ہے موسیٰ میں تینوں تیرا پتر بھی لٹاواں گا تے اودے سر تے نبوت دا تاج بھی پہناواں گا۔ ماپے زمین تے تڑپ دے نے، اللہ انہاں دیاں تڑپاں نو قرآن پاک دیا تو بڑھا دیندے۔ جوانا علیحدہ کر لے، ماں تڑپتی رہ جاندی ہے تے تو گاڑاں کڈدا گھروں نکل جاندا ہے، ابو تڑپتا رہ جاندا ہے تے تو جناب گھروں نکل جاندا ہے۔ نہ جنا کریا کر، آئی اللہ نے کچھ حکم دیتے نے سانو، اللہ فرماتے نے قل تعالوا اتل ما حرم ربکم اللہ تشركوا به شيئا وبالوالدين إحسانا۔ فرمایا میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ تعالی نے آیت ادا کے اندر لفظ کل کا استعمال فرمائے، تقریباً 337 مقام تے اللہ نے قرآن پاک کے اندر لفظ کل استعمال کیتا ہے۔ پانچ سورتاں دا آغاز اللہ نے لفظ کل کو کیتا ہے، جتنے بھی اللہ تعالی نے لفظ کل بولے کوئی نہ کوئی آخر مسئلہ بیان کیتا ہے، جتنے بھی لفظ کل بولے مخاطب نبی پاک کی ذات پاک نو کیتا ہے۔ اتنے اللہ فرماتے ہیں قل تعالوا اتل ما حرم ربکم اللہ تشرکوا به شیئا۔ فرمایا سونیا کہہ دیجئے آؤ میں تمہیں پڑھ کے سناواں اللہ نے تواڈے تے کی کرام کیتا ہے۔ فرمایا اللہ تشرکوا به شیئا، فرمایا تسی اللہ دی ذات نال کسی نو شریک نہیں بنانا، وبالوالدین احسانا، ماں باپ کا احترام کرنا ہے، ماں باپ کی عزت کرنی ہے۔ دوسرا مقام اللہ دے قرآن دا فرمایا وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ فرمایا کائنات دے لوگوں عبادت کرنے اللہ دیاں عبادت کے اندر اپنا شریک کو نہیں بنانا، ماں باپ کی عزت کرنی ہے۔ تیسرا مقام اللہ دے قرآن دا فرمایا وَإِذَا أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ فرمایا اسی بنی اسرائیل کو پکا وعدہ لیا اللہ کو علاوہ کسی اور دی عبادت نہیں کرنی، وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، ماں باپ کا احترام کرنے۔ چوتھا مقام اللہ دے قرآن دا فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ فرمایا کائنات والیو تواڈے رب دا فیصلے عبادتاں خاص اللہ دیاں کرنیاں نے، اللہ تعبدوا الا ایہ، خاص عبادت اللہ دی، سجدہ اللہ دے نام دا، رکوع اللہ دے نام دا، قیام اللہ دے نام دا، نظر اللہ دے نام دی، نیاز اللہ دے نام دی، دیکھ اللہ دے نام دی، سبیلہ اللہ دے نام دیاں، چڑھاوے اللہ دے نام دے، اللہ تعبدوا الا ایہ،
عبادتاں کلے اللہ دیاں کرنیاں نے وبالوالدین احسانا ماں باپ دا احترام کرنے ماں باپ کی عزت کرنی ہے اللہ سنیا تیرے بندے سوال کر دے ماں باپ دا احترام کیویں کرنے ماں باپ کی عزت کیویں کرنی ہے ماں باپ نال پیش کیویں آنے وہ بھی اللہ تعالی امداد قرآن پاک کے اندر سمجھا دیتا فرمایا اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما فلا تقل لهما اف ولا تنهرهما وقل لهما قولا کریما واخفض لهما جناح الذل من الرحمہ واخفض لهما جناح الذل من الرحمہ وقل رب ارحمهما كما ربياني صغيرا زندگی کے اندر تونے توانوں توما ماں پیاں دے اندروں امی مل جائے ابو مل جائے یا دونوں دی خدمت دا موقع مل جائے فرمایا فلا تقل لهما اف اے گدیاں دے رہن والے اللہ دی قسمیں خوش نصیب ہے تیرے گھر دے اندر ماپے موجود نے خوش نصیب ہے تیرے گھر دے اندر بوڑھی اماں موجود ہے خوش نصیب ہے تیرے گھر دے اندر بوڑھا باپ موجود ہے اللہ دی قسمیں میرے مجمع کے اندر کئی ایسے بیٹھے نے جڑے ابو کہن نو ترس دے نے امی کہن نو ترس دے نے امی کہن نو دل کرے تے قبرستان جانا پیندا ہے ابو کہن نو دل کرے تے قبرستان جانا پیندا ہے تیرے گھر کے اندر تیرے امی ابو موجود نے چھڑکا نہ ماریا کر تکے نہ ماریا کر گلاں نہ کریا کر چپلے نہ کسیا کر فرمایا ولا تقل لهما اوف بھی کہنا ہائے اوف نال چھوٹا لفظ تے ماں باپ واسطے اوف دی بھی اجازت چڑکا مارنا تے دور دی گل ہے چکے مارنا تے دور دی گل ہے منڈے بولنا تے دور دی گل ہے اوف دی بھی اجازت نہیں او دی وجہ ماپیاں نے میرے تیرے واسطے بڑیاں قربانیاں دتیاں نے ان دیاں بے لوث محبتاں کوئی نہیں کرتا ان دے بے لوث پیار کوئی نہیں کرتا اے ماپے نے جڑے آپ لوگاں دے کم کر کے پتر نو ڈاکٹر بنا دیندے اے ماں باپ ہی نے جڑے لوکاں دیاں ملازمتاں تے نوکریاں کر کے پتراں نو افسر بنا دیندے نے اے ماپے ہی نے جڑے آپ نوکر بن کے تے پتراں نو سردار بنا دیندے نے قدر کریا کر ماپیاں دی رحمت کائنات جناب محمد بولو ذرا صلی اللہ علیہ وسلم اللہ تعالی نے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے سینہ پاک دے قرآن پاک نازل فرمایا کائنات دے لوگو اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما فلا تقل لهما اف ولا تنهرهما وقل لهما قولا کریما کسی ایک دی خدمت دا موقع مل جائے انہاں نو اوف تک نہیں کہنا انہاں نو چھڑکنا نہیں اللہ دی پھر بلانا تے کنج بلانے فرمایا وقل لهما قولا کریما ویکھیا جے میرے سجدے بھی علماء بیٹھے نے کھبے بھی علماء بیٹھے نے بڑی بڑی گل کر لگا فرمایا وقل لهما قولا کریما ماں باپ نو جدوں بھی بلانا کریم نال بلانا کریم دا ترجمہ کیے کریم دا معنی کیے اللہ کو اپنا ویکھیا دے بخاری کی روایت ہے نبی پاک علیہ السلام نے فرمایا یوسف بھی قریب یعقوب بھی قریب اسحاق بھی قریب اللہ کو اپنا ابراہیم بھی قریب تیرے پیغمبر بیت اللہ کے دروازے کے اندر کھڑے نے تے مکے والے نو پوچھدے نے مکے والے میرے بارے کی خیال ہے تے مکے والے کہندے سونے ہو تسی آپ بھی کریم تے تہاڈا باپ بھی قریب ایتھے اللہ تعالی نے ماں باپ کو مخاطب کرم دی گل کیتی تے فرمایا وقل لهما قولا کریما وقل اللہ دی قسم
میں صرف اے گل سمجھا کے تقریر مکا دیا کہ ماں باپ دی ادب کر لگ جائے گا وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا جہان دے ادب کٹھے کر کے جہان دے احترام کٹھے کر کے جہان دی عزتاں کٹھیاں کر کے اپنے ماپیاں نوں مخاطب کریں تے پھر بھی انہاں دے ادب دا حق نہیں ادا ہو سکدا پھر بھی انہاں دی عزت دا حق نہیں ادا ہو سکدا عزت کریا کر اپنے ماپیاں دی احترام کریا کر اپنے ماپیاں دا عمر درازی دا مینوں راز میں دس جاواں عمر درازی دا مینوں راز میں دس جاواں ماں باپ نو راضی رکھے وٹ جاون تیریاں سواں عمر درازی دا ایک بات بلاویں نا کدی مانو رواویں نا ایک بات بلاویں نا کدی مانو رواویں نا جے باپ دعا کری دے جے باپ دعا کر دے ٹل جاون تیریاں بلاواں عمر درازی دا ہر کنا سونا ویڑا جتے ماں باپ دا ڈیرا کنا سونا پچھر علامہ صاحب کوڑے پچھلے اینا دنوں وچ باپ دی شفقت موجود سی آج شفقت موجود کوئی نہیں اللہ کی قسمیں حضرت فرماتے نے بڑی عزتاں نے بڑا مقام ہے بڑی شان ہے لیکن باپ والی محبت اور انہاں دی آواز اللہ کو اکبر اور جس انداز نال بھی بلاندے سن او انداز نہیں لبدا بڑا کچھ لبدا ہے ماں باپ والا بلندا انداز نہیں لبدا اے کنا سونا او بیڑا جتے ماں باپ دا ڈیرا اس ویڑے دے اندر اس ویڑے دے اندر صدر دیاں کوڑیاں چاواں عمر درازی دا فرمایا وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا وَاخْفِضْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ مِنَ الرَّحْمَةِ وَقُلْ رَبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا اپنی محبت دے بازو بچھا دینے اپنے پیار دے بازو بچھا دینے انہاں واسطے نرمیاں نال پیش آنے پیار نال پیش آنے جٹو نے کہنے تے انہاں واسطے دعاواں کرتے رہنے رب ارحمہما کما ربیانی صغیرا اللہ جویں چھوٹے ہوندے ہیں اللہ ساڈے تے رحم فرمایا اللہ اج تو انہاں دی قبراں تے رحم فرماؤ اللہ اکبر کائنات دے لوگوں زندہ ہون ماپے تے انہاں دا احترام کرنا چاہیے انہاں دی قدر کرنی چاہیے انہاں نوں عزت نال پیش آنا چاہیے جٹو جان تے انہاں واسطے دعاواں کرنی دل تے بڑا کردا ہے بڑیاں گلاں بیان کریے باقی تقریر ادھار سے آخری بات کرنا چاہنا بات سمیٹنا چاہنا میرے بڑے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دے سینہ پاک تے اللہ تعالی قرآن پاک نازل کیتا ایک نبی دا ذکر کیتا ہے تے نبی بیٹھیاں بیٹھیاں امی ابو یاد آ گئے اللہ اکبر اللہ بندہ پاوے جسمی مقام تے چلا جاندے بندہ ڈاکٹر بن جائے بندہ وکیل بن جائے بندہ جج بن جائے بندہ پروفیسر بن جائے دنیا تے بڑے تو بڑے عہدے تے چلا جائے اللہ دی قسم ماپیاں دی کمیاں پوریاں نہیں ہو سکدیاں نبوت نال بڑا منصب کیڑا ہو سکدا ہے اللہ دے پیغمبر نے تے بیٹھیاں بیٹھیاں امی ابو دی یاداں آ گئیاں کہ پتہ کی کہندے نے رب اغفر لی والدیا رب اغفر لی والدیا نور پیغمبر نے اللہ کو دعاواں کر دے پہلے اللہ
मैनू भी माफ कर दे ते मेरी अम्मी नू भी माफ कर दे। अल्लाह मैनू भी माफ कर दे ते मेरे अब्बू नू भी माफ कर दे। मापे जिंदा ने ते कदर कर, टुर गए ने ते तेरे ते हक के उन्हां वास्ते दुआवां करया कर, अपनियां दुआवां दे अंदर याद रखया कर। यार मेरे पैगंबर तो वध के मुकाम कौन पा सकदा है? अल्लाह ने खत्मे नबूवत दा ताज मेरे पैगंबर दे सिर ते रखया, सिदरातुल मुंतहा दियां बुलंदियां ते मेरे पैगंबर नू बचाया, साकी कौसर बनाया, शाबे महशर बनाया, इमामुल अंबिया दा ताज बनाया। लेकिन मेरे पैगंबर भी अपने मापियां नू याद करया करदे। मुस्लिम दी रवायत है, नबी पाक फरमाते ने मैं अल्लाह को अपनी अम्मी दी कब्र ते जान दी इजाजत मंगियां ने। अल्लाह मेरे पैगंबर इजाजत लेके अपनी वालदा मोहतरमा दी कब्र ते गए ने, क्योंकि नबी पाक अपनी मर्जी नाल बोलते भी नहीं ते मेरे पैगंबर कदम ही नहीं उठाते। अल्लाह की मर्जी तो बगैर मेरे पैगंबर फैसला भी कोई नहीं करते। रहमत कायनात चलदियां चलदियां ये बड़ी बात मोहतरमा दी कब्र ते चले गए ने। सहाबा बयान करते ने अज नबी पाक जमीन ते बैठे ने ते मट्टी दी ढेरी दे अंदर हाथ मारी जा रहे। अल्लाह बका व मन अबका लहू, मेरे पैगंबर आप भी रोई जा रहे ने ते आप नु वेख करके आप दे गिर जेड़े सहाबा बैठे ने भी रोंदे पै ने। मेरे पैगंबर फरमाते नबी पाक दे सहाबी कहंदे ने सुने हो क्यों पै रोंदे हो? नाले मट्टी दे अंदर हाथ मारी जाते हो, नाले आंसू बहाई जाते हो। नबी पाक फरमाते ने मेरे सहाबा है मेरी अम्मी आमिना दी कब्र है, ऐ ओ मकाम है जिथे मेरी अम्मी आमिना ने मैनू जुदाइयां दित्तियां। मैं सीरत दी किताब पढ़दा पिया सा, अल्लाह दी कसम मेरे पैगंबर एक दिन चलदियां चलदियां बाजार दे अंदर, मदीना पाक दा बाजार है, पुराना जिहा मकान है, मेरे पैगंबर दे सामने खड़े हो गए ने ते आप सुभान लग रहे। मेरे पैगंबर दी अखां डुल पईयां ने, आप कहंदे ने सोहणियो सरे बाजार ही रोण लग गए हो। नबी पाक फरमाते ने मेरे सहाबा ऐ मकान है जिस मकाम के अंदर बचपन के अंदर मैं अपनी अम्मी आमिना दे नाल इस मकाम के अंदर कयाम कीता सी। अल्लाह को अल्लाह मापियां दियां कमियां ते अल्लाह दे पैगंबर भी महसूस कर गए। मेरे पैगंबर अपनी वालदा दी कब्र ते बैठे ने, आंसू बहा रहे ने। अज दुनिया ते मापे जिंदा ने कदर नहीं करदा, टुर गए ते रोएगा पछताएगा। जे टुर गई है कब्र अंदर और चढ़िया नहीं हो लबड़ी, और यारा नहीं हो लबड़ी है हो जई ठंडी ते मिठी किते भी चा नहीं हो लबड़ी, यारा नहीं हो लबड़ी। जितों दुनिया सताएगी फिर तेनू माया आएगी, जितों दुनिया सताएगी फिर तेनू माया आएगी। तो रोएगा कब्र पे अगों फिर नहीं हो लबड़ी, यारा नहीं हो लबड़ी। रोवावेगा सतावेगा जे दिल मांदा दुखावेगा, रोवावेगा सतावेगा जे दिल मांदा दुखावेगा। गमा तो सारी छुपावण लई किते भी था नहीं हो लबड़ी, यारा नहीं हो लबड़ी। तेरे बाजों चैन नहीं आंदा सानू, एवें ते नहीं रोंदे लोकी मानू। मां दियां यादां गम दे घर परो गईयां, एक वेले विच किन्नियां कंधां हो गईयां। मां दियां यादां गम दे घर परो गईयां, एक वेले विच किन्नियां कंधां हो गईयां। मां ने जोड़ी रखे
سب بہن بھراواں ایویں تیری روندے لوکی مامانو رب رحم خما کما ربیانا صغیرا اللہ کا قرآن کی اعلان کریے فرمایا وقضا ربک الا تعبدوا الا ایاہ وبالوالدین احسانا اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما فلا تقل لهما اف ولا تنهرهما وقل لهما قولا کریما زندہ نے قدر کیجئے فوت ہو گئے نے تے انہاں واسطے دعا کیجئے اللہ جنہاں دے زندہ نے زندگیاں دراز فرمائے بھائی عارف بھٹی صاحب انہاں دی والدہ محترمہ بیمار نے اللہ انہیں شفا کاملہ عطا فرمائے انہاں نوں اللہ سے ایمان والی لمبی زندگی عطا فرمائے میرے سمیت جنہاں دے والدین فوت ہو گئے حضرت پروفیسر ڈاکٹر عبدالرزاق ساڈے صاحب انہاں دے والدین اللہ انہاں دی قبر نوں جنت دا باغ بنائے میرے والدین دی بھی اللہ مغفرت فرمائے حضرت مفتی صاحب کے والدین اللہ انہاں دی قبر نوں جنت دے باغ بنائے اللہ جو سنیا سنایا عمل کرن دی توفیق عطا فرمائے آخر دعوانا الحمدللہ رب العالمین